والنجم إذا غوى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ حضرات، جس طرح کہ تسی دیکھ رہے ہو ساڑھے آج دے معزز مہمان مفکر اسلام، عظیم مذہبی سکالر، عالم اسلام دی عظیم شخصیت محترم جناب حضرت مولانا پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان جلوہ فروز نے انہاں دے درمیان اور تواڈے درمیان انشاءاللہ زیادہ دیر حائل نہیں، ایک حدیث بیان کر کے بات کو مکمل کراں۔ چونکہ حضرت پروفیسر صاحب اپنی ذاتی مصروفیات چھڑ کے دیگر معاملات انہاں دی محبت شفقت او ساڑی آج دی اس دعوت حاضری ہوئی دس رہے سن کہ 2 جنوری تو مسلسل پروگرام کینسل کیتے نے، کسے پروگرام تے نہیں گیا، 2 جنوری تو بعد آج پہلے پروگرام تے ہیں تے انہاں دی محبت شفقت ہے۔ اللہ تعالیٰ انہاں دے دن رات سفر کرنے اپنی بارگاہ قبول فرمائے۔ رات نو سفر کرنا، دین کالج اندر پڑھانا، یہ ہمت ہے، اللہ پاک دی توفیق ہے اور خاص رحمت ہے۔ دعا فرماؤ اللہ مزید توفیق عطا فرمائے اور اللہ غیبی انہاں دی مدد فرمائے اور انہاں دی غیبی مدد نال انہاں دیاں دن رات دیاں تھکاوٹاں اللہ دور کر دے۔ سلسلہ حدیث سیدہ اندر حدیث پاک موجود ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے بیان کردے نے بحرین علاقے تو ایک وفد، ایک قافلہ نبی علیہ السلام نے ملن واسطے آیا۔ چونکہ اصلاح معاشرہ موضوع ہے تو اصلاح معاشرہ دے والے گل کرا تو یہ جڑا قافلہ آیا ہے انہاں قافلے والیاں نوں نبی علیہ السلام نے بڑی محبت ہے، بڑا پیار ہے، بڑی عقیدت ہے، بڑی چاہت ہے۔ آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے محبت عالم ہے پیار اسی بھی کرنے ہیں پر صدقے جاواں قربان جاواں صحابہ دی عظمت و صحابہ پیار بھی کرتے سن نال دیدار بھی کرتے سن۔ انہاں اکھاں تو صدقے جاواں جنہاں اکھاں نے میرے مصطفیٰ دا دیدار کیتا۔ آج کوئی انہاں دے بارے اگر بکواس کرے، انہاں دے بارے اپنی زبان کھولے، او کسی نے آکھیا نا جس مذہب دے اندر صدیق نہیں او دے مذہب دی تصدیق نہیں۔ اگلی بھی گل کس کر دیتی کہ جس دے مذہب اندر، جس دے ایمان اندر، جس دے دل اندر صدیق نہیں او دی ولدیت دی تصدیق نہیں، او دی ولدیت دی تصدیق نہیں۔ تو اس واسطے او تے او سن جنہاں آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دی زیارت کی تھی، آپ دا دن راتی رج رج کے دیدار کیتا۔ پھر اے لوگ آئے آمینہ دے لال بڑی محبت بڑا پیار، نماز دا ٹائم ہو گیا، آمینہ دے لال نے وضو کرنے واسطے پانی منگوایا برتن دے اندر، نبی پاک نے وضو فرمایا تے جیڑا پانی برتن اندر وضو کرن تو بعد بچ گیا نا میرے پیغمبر دے جسم نو لگ کے جیڑا پانی برتن اندر بچ گیا، انہاں آکھیا یا نبی اللہ اگر اجازت دو تے کہ جڑا بچیا پانی سانو دے دو۔ نبی صلی اللہ علیہ وسلم نے دے دیتا۔ ہن انہاں کی کیتا جڑا بچیا پانی گھٹ گھٹ لا کے پینا شروع کر دیتا۔ نبی پاک دا بچیا ہویا وضو والا پانی گھٹ گھٹ لا کے پینا شروع کر دیتا۔ نبی پاک دوسرے صحابہ سارا منظر ویکھ رہے نے تو ہن پانی تھوڑا سی، بندے زیادہ سن، پانی مک گیا، بندے باقی رہ گئے جنہاں جے پانی گھٹ بھی نہیں لایا۔ یہ ہن پریشان کی کریے، کسے سانو تے برکت والا پانی نہیں ملیا۔ انہیں انہاں دی محبت پھر چیک کرے ہو، جس جگہ تے نبی صلی اللہ علیہ وسلم نے کھڑے ہو کے وضو کیتا تے میرے پیغمبر دے جسم نہ لگ کے جڑا پانی جس مٹی تے ڈگیا، اے اس جگہ تے آئے او مٹی اٹھائی تے اپنے جسمہ تے مل لئی۔ تے نبی صلی اللہ علیہ وسلم سارا منظر ویکھ رہے ہیں، نبی صلی اللہ علیہ وسلم ساریاں نا انہاں دیاں کام یہ دعویٰ ویکھ رہے ہیں۔ تے آمینہ دے لال فرماندے نے او بحرین دے او لوگو ذرا اوران تے آؤ میرے کول آؤ جی یا نبی اللہ
آقا فرماندے نے تانوں کس چیز نے اس کام کرن تے ابارے ہیں تساں کیوں اس طرح کیتا ہے تے اے کہن لگے سونیا محبوبہ تواڈے نال پیار بڑا ہے تواڈے نال محبت بڑی ہے اللہ نال بڑا پیار ہے تواڈے نال پیار ہے کہ تواڈی محبت اندر اساں عمل کیتا ہے آمینہ دے لال فرماندے نے اے تے تسی آندے ہو سانو اللہ نال پیار ہے او دے نبی نال پیار ہے او دنیا دے او لوگو کیا تسی نہیں چاہندے اللہ بھی تواڈے نال پیار کرے او دا نبی بھی تواڈے نال پیار کرے جی جی آ نبی اللہ کیوں نہیں اس نالوں زیادہ خوش قسمتی کی ہوئے گی اس نالوں زیادہ خوش نصیبی اور کی ہوئے گی جے رب دا پیار بھی مل جاوے او دے نبی دا پیار بھی مل جاوے آقا فرماندے نے پھر تین کام تسی کر لو تین کام کرنا کم تواڈا ہے تین عمل تسی کر لو اللہ بھی پیار کرے گا او دا نبی بھی پیار کرے گا آؤ لوگو اگر تسی بھی چاندے ہو تواڈے نال اللہ تے اللہ دا رسول پیار کرے او تین کام تسی کر لو دے کرو گے نا انشاءاللہ او تین کام دساں دے گل مکاواں آمینہ دے لال جناب محمد ایک وجہ ذرا پھر پیار نہ درود پڑھو صلی اللہ علیہ وسلم خدا دی قسم سونے دا نام بڑا پیارا ہے بڑا مٹھا ہے بڑا پیارا نام ہے میں پیار نال پھر پیار دی بولی بول جاواں اپنے پائیاں دی فرمائش پوری کر جاواں سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے پر سونا نام محمد دا ایک بار پھر بولو ان درود شریف پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم تو درود شریف پڑھ دیا جانا ہے سب نام پیارے لگ دینے پر سونا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگ دینے پر سونا نام محمد دا ان مالو زردی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زار مال تشائیاں بھول جاندہ زار مال تشائیاں بھول جاندہ جو بندہ غلام محمد دا صلی اللہ علیہ وسلم خدا دی قسم لوگو ساڑھے آقا دا نام ہی سونا ہے ساڑھے آقا خود بھی سونا ہے کڈا سونا ہے دشمن بھی کول جے آ جاندے کافر بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے دشمن بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے بیندے دشمن بھی رات نو چھپ چھپ کے کافر بھی رات نو لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے پر سونا نام محمد دا صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے تین کام تسی کر لیا جے پہلا عمر آقا فرماندے نے ہمیشہ سچ بولیا کرو جس طرح مبلغ اسلام مولانا عبدالمتین صاحب نے دی تشریف فرما دیتی ہیں سچ بولیا کرو دی فضیلت بیان کر دیتی ہیں لوگوں جھوٹ نہ بولیا کرو جے چاہندے ہو اللہ تواڈے نال پیار کرے او دا نبی تواڈے نال پیار کرے سچے بن جاؤ نمبر 2 آقا
فرماندے نے امانت اندر خیانت نہ کریا کرو، امین بن جاؤ، امانتدار بن جاؤ۔ اور ویریو جس طرح جو آمینہ دے لال نے مکے والیاں دے سامنے نبوت دا اعلان کیتا، آقا فرماندے نے میرے 40 سال تواڈے سامنے، انہاں 40 سالاں دا نچوڑ تے کڈو، انہاں 40 سالاں دا تجربہ، انہاں 40 سالاں دا جناب جو تسی رزلٹ اوتے کڈو، تے 40 سالاں دا جڑا رزلٹ نکلیا سی آندے سن انت صادق انت امین، سونیا تو سچا بھی ہے تو امین بھی ہے۔ اور کنجا والے ہو اسی اس نبی دے امتیاں جڑا سچا بھی ہے تے جڑا امانتدار بھی ہے۔ اوے رب دا قرآن بھی سچا، رب رحمان بھی سچا، نبی سلطان بھی سچا، نبی پاک دا فرمان بھی سچا، تے اج دا مسلمان بھی سچا ہونا چاہیے، امانتدار ہونا چاہیے۔ اج ساڈا کی حال ہے اللہ جاندا، خیانت ساڈے اندر عام ہو گئی ہے۔ اگر تیرے نال کوئی گل کرے امانت سمجھ کے کردا ہے، او دی گل نو اپنے تک رکھیا کر، اگاں گلاں نہ پھیلایا کر۔ حضرات دوسرا عمل، تیسرا تے آخری عمل، آمینہ دے لال فرماندے نے اپنے گوانڈیاں دا خیال کریا کرو، اپنے ہمسایاں نال اچھا سلوک کریا کرو۔ اور دنیا دے لوکو جڑا ہمسایاں نو تنگ کرے گا، جڑا اپنے گوانڈیاں نو ستائے گا، جڑا گوانڈیاں دا دل دکھائے گا، آقا فرماندے نے جدو دن دے وقت آسمان تے سورج چڑھدا ہے تے سورج دی حرارت دے نال، سورج دی تپش دے نال زمین تے پئی برف پگھل جاندی ہے، برف کھر جاندی ہے۔ اے جیڑا بندہ اپنے ہمسایاں نو تنگ کردا ہے، جیڑا بندہ اپنے گوانڈیاں نو تنگ کردا ہے، او دے نام اعمال وچ نیکیاں وی پگھل جاندیاں نے، او دے نام اعمال وچ نیکیاں کھر جاندیاں نے۔ او گنجا والیا اردا گردوان والیا خدا دی قسم اساں تے اس مسئلے نو مسئلہ ہی نہیں سمجھیا، اساں تے اس چیز نو کدی اہمیت ہی نہیں دیتی، اساں سمجھیا گوانڈیاں دے بھی کوئی کیڑا حقوق نے، ہمسایاں دے کیڑا کی حقوق نے۔ نانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جدو تسی اپنے گھر کھانا پکاؤ، ہانڈی پکاؤ، ذرا پانی زیادہ پا کے شوربہ زیادہ کر لیا کرو یا نبی اللہ۔ او کس واسطے آقا فرماندے نے اگر تواڈا گوانڈی ہمسایا تواڈے دروازے تے آئے تواڈے کولوں سالن منگن واسطے، اونوں خالی نہ بھیجیا جے۔ اج میں ویکھیا گھر اندر سالن بھی موجود ہوے، روٹی بھی موجود ہوے، کوئی گوانڈیاں دا بال منگنا چاہے اسی آدھے نے جا بھجا ساڈے کول تے ہے ہی کوئی نہیں، اسی آنے ساڈے کول آپ کھان جو گا تھوڑا اسی توانوں کیویں دئیے۔ نانا گوانڈیاں نو خالی نہ موڑیا کر، انہاں دے حقوق دا خیال رکھیا کر، اچھی آواز نال میوزک لا کے انہاں نو تنگ نہ کریا کر، چھت چڑھ کے انہاں نو تنگ نہ کریا کر، انہاں دے دل نہ دکھایا کر۔ خدا دی قسم اگر دنیا تے تیرے تے اے ناراض ہوئے کل قیامت رب نے اپنے دربار اندر تینوں پوچھ لینا ہے۔ آؤ لوگو انہاں دا خیال کریا کرو، انہاں نو تنگ نہ کریا کرو۔ ایتھوں تک ایک اور حدیث سنو، آقا فرماندے نے جدو تسی اپنے بچیاں واسطے کوئی چیز لے کے جاؤ تے کوشش کریا کرو ذرا زیادہ لے جاؤ۔ مثال دیواں اگر کوئی فروٹ لے کے آؤ 2 کلو کھڑنے نے تے 2.5 کلو لے جاؤ، اگر جناب 3 کلو کھڑنے 4 کلو لے جاؤ، وہ کچھ اپنے بچیاں نو کھواؤ، کوئی گوانڈیاں دے بچیاں نو بھیج دیو۔ یا نبی اللہ پیسے تھوڑے ہومڑے کہ بندہ اپنے بچیاں واسطے بھی نہ کھڑے، آقا فرماندے نے کھڑو ضرور کھڑو، اپنے بچیاں نو کھلاؤ۔ جے کسے دے بچیاں نو نہیں کھلا سکدے، جے گوانڈیاں دے گھر نہیں پہنچا سکدے، پھر جڑا فروٹ جڑی چیز تسی لے کے جا رہے ہو انہوں چھپا
چھپا کے کھڑو انہوں جناب لکا کے لے کے جاؤ اور کتے انجنہ ہوئے جیسے گلی اندر تو رہنا ہے اس گلی اندر کوئی یتیم بھی رہندا ہے کوئی غریب بھی رہندا ہے اور کئی ایسے نے جنہ دا اپنا کردہ چلہ بڑی مشکل نہ چلدا ہے اور ویریا میں تینا خدا دی قسم ڈب مرندہ مقام ہے اگر کنجا دندر سارا کنجا رات نو روٹی کھا کے سومے تک کر روٹی نہ پکے کسے غریب دے بال پکھے سوں گے رب نے پورے کنجان پھڑ لینا ہی اگر کسے یتیم دے بال پکھے سوں گے رب نے دنوں پوچھ لینا ہی وہ اپنے آنیاں گوانیاں دا خیال رکھیا کر اللہ جاندہ ہے آج تے ہفتے ہفتے مہینہ مہینہ گزر جاندہ ہے اسی کدی خیری خبر ہی نہیں لئی اسا کدی آنیاں گوانیاں دا حال ہی نہیں پوچھیا اسا کدی انہاں نو بلایا کوایا نہیں بلکہ اتھو تک کہیں تے لڑائیاں کر کے بیٹھے نے کہیں تے انہاں نو انجی جناب ناراضگیاں رکھیاں نے کہیں تے بلانے چھڑ دی تنانا انہاں دے بڑے حق تے حقوق نے انہاں دا خیال رکھیا کر آقا فرماندے نے جدو اپنے بچیاں واسطے فروٹ کھرے پھر کالے جناب چھپا کے کھڑیا کر لکا کے کھڑیا کر اور ویریا ویکھنا جدو تو اپنے بچیاں واسطے کچھ چیز لے کے آئیں گا تے تیری گلی اندر جڑا بال غریب دا کھیڑ دا ہوئے گا جدو تیرے موٹر سیکل دے نال ٹنگے شاپر ویکھے گا پیزے شوار میں دے فروٹ دے طرح طرح دیا جریاں تو نعمت اپنے بچیاں نو کھلانا ہے اور ویریا بچے تے بچے ہی نے غریب تے بچے امیر تے بچے بچے تے بچے ہی ہویا کر دے اور بچہ جدو چیزاں ویکھے گا وہ دل اندر حسرت پیدا ہوئے گی تینوں نہیں آکھے گا کہ انکل منو چیز دے دو اے جناب منو اے فروٹ دے دو تینوں تے نہیں کہہ سکے گا پر دوڑا دوڑا اپنی ماں کو لائے گا آ کر کے آکھے گا ماں فلانے دا باؤ دے واسطے اے چیز لے کے آیا فلانے دا بابا او دے واسطے فروٹ لے کے آیا اے چیز لے کے آیا تے میرے ابے نو بھی کہہ میرے واسطے لے کے آئے اور ویریا کدی سوچی آئی اگر او دا باپ ہی نہ دنیا تے ہویا تے کون نو لیا کے دوے گا اگر او دا باپ ہی نہ دنیا تے ہویا یتیم ہویا کدے اگے اپنی شفارشاں کدے اگے اپنی فرمائشاں رکھے گا اگر جناب باپ غریب ہے کردہ چلہ بڑی مشکل چل رہا ہے دیہڑی بڑی مشکل لگ دی ہے اور جناب جدو ماں سمجھائے گی وہ پترا پیسے کوئی نہیں چل تیرا باپ آئے گا میں اودا ترلا کرانگی اور لوگوں دنیا نے لوگوں خدا دی قسم ماں ہر دکھ برداشت کر لیندی ہے پر اولاد دا دکھ نہیں جو برداشت کر دی ہے حضرات باپ آئے گا ماں بھی کہے گی بچہ بھی ضد کرے گا کہ بابا میں فلانی چیز لینی ہے فلانے دے باپے فلانے دے باپ نے انہوں یہ چیز لیا کے دیتی ہے منوں بھی لیا کے دے باپ سمجھائے گا پترا پیسے کوئی نہیں گنجائش کوئی نہیں بچہ ضد کرے گا پیار نہ سمجھائے گا بچہ پھر ضد جو کرے گا باپ پھر غصے اندر آئے گا تھپڑ لائے گا حضرات بچہ بھی روے گا باپ دا دل بھی تڑفے گا ماں بھی روے گی ساڑی چھوٹی جی غلطی نے ساڑے چھوٹے جے جناب عمل نے پورا گھر دا نظام تباہ کر دیتا پورا گھر دا جناب ماحول خراب کر دیتا غریبان دے دل دکھا دیتے ویریا ٹھیک اگر تو آپ کھانا ہے تو چھپ کر کے کھا کسے نو کیوں وکھانا ہے کسے دے منہ چ پانی کیوں لیانا ہے کسے دا دل کیوں دکھانا ہے آپ کھا یہ کلیاں کھا یہ ویریا کدی انج بھی کریا کر اپنی گلی اندر جڑا سب نالوں ماڑا گھر ہوئے چنگی چیز پکا کے کدی او دے وال بھی کلیا کر اسی پتہ کنج دا گوانڈ پونا رکھے ہیں جنہیں ساڑھے حل کلنا اساں بھی تو گریب تو ماڑا پھر اتھی رہ گیا کہ نہیں گریب تو پھر اتھی رہ گیا نا اصل حق انہوں وال بھی کلو ٹھیک ہے وہ بھی ٹھیک ہے کوئی کلے تے پانڈا آندن حالی نہیں کلنا چاہیے ادھر کلنی چاہیے چیز ہے محبت ود دی ہے لیکن کوشش کریا کرو ملے گلی دے اندر جرا سب نہ زیادہ غریب کارے انہوں اہمیت دیا کرو جدو چنگی چیز پکاؤ تو سب نہ پہلا دیکھو یتیم کار کے رہا غریب کار کے رہا پہلا انہوں دا خیال رکھو گے نا انشاءاللہ بول دے نہیں
آج تو بعد اپنے آنڈیاں گوانیاں دا خیال رکھو گے کسی نو بھکھیاں سون دینا یا ساڈی گلی چ کوئی بھکھا سو جے تو ساڈے واسطے ڈم مرن دا مقام نہیں روٹی دی وجہ تو لاک ڈاؤن دے دن کڈے مشکل ترین گزرے نے ہن بھی سردیاں دے دن نے ٹھڑ دے دن نے چھوٹیاں دیہاڑیاں کسی دی دیہاڑی لگدی کسی دی نہیں لگدی کئی ایسے نے خدا دی قسم ہے جنہ کرنا ہے تے کھانا ہے کئی ایسے نے جنہ کرنا ہے تے جدوں دیہاڑی نہ لگی اس غریب دا تے کی قصور خبر لیا کرو پھر کئی ایسے نے جڑے سفید پوش نے جڑے تلی نہیں کردے عزت سب نو پیاری عزت امیر دی بھی ہے غریب دی بھی ہے عزت کمپرومائز نہیں بھکھیا رہنا برداشت کر لیندے نے پر کسی کے تلی نہیں کرتے انج دے کار تلاش کر کے انہاں دی مدد انج کریا کرو انہاں نو نہ پتہ لگے مدد کون کر کے گیا ہے نبی پاک نے فرمایا صدقہ انج دو سجے ہاتھ نال دو تے کھبے نو پتہ بھی نہ لگے اسی جنی دیر تک پورے محلے چ پورے علاقے چ دس نہ لئیے سانو سکون نہیں ہوندا اللہ کو دعا ہے اللہ ساڈے دل دی دنیا بدلے اللہ ساڈے دلاں اندر احساس پیدا کرے دیکھو نا آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے کتھوں تک سانو سبق پھر ایک اور گل ہے ہمسایاں دی عزت دا بھی خیال رکھیا کرو جیسے تانوں اپنی عزت عزیز ہے نا ہمسایاں دی عزت دا خیال رکھیا کرو لیکن افسوس دی گل پتہ کی ہے اسی ہمسایاں دی عزت دا کی خیال رکھنا اسی انہاں دیاں عورتاں دے نعوذ باللہ گندیاں نظراں رکھیاں انجی ہے کہ نہیں اسی انہاں دی عزت کی کرنی اسی انہاں دی عزتاں تار تار کر دینے ہاں انہاں دی عورتاں دیاں گلاں اپنے یاراں دوستاں وچ بیٹھ کے کرنے ہاں نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو آقا فرماندے نے صحابہ تہاڈا زنا دے بارے کی خیال ہے یا نبی اللہ بہت بڑا گناہ ہے آقا فرماندے نے ایک بندہ 10 عورتاں نال زنا کرے کنیاں 10 عورتاں نال اونہ گناہ نہیں اگر کوئی بندہ اپنے ہمسائے دی عورت نال زنا کرے تے گناہ ملدا ہے اتنا سخت گناہ ہے اللہ کو دعا ہے اللہ سانو ہمسایاں دی عزت کرن دی توفیق دے ہمسایاں دے حق حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ پروفیسر صاحب تشریف فرما رہے میں گھر دا خطیب ہے انشاءاللہ پھر موقع ملا گفتگو ہوئے گی واخر دعوانا النجم اذا غوا